پیدائشی جلاب لگے ہوئے نیں۔ ایہدا ناں ہونا چاہیدا جلابو آنا یا ٹٹو آنا۔ ڈرامے بھلوال دا پہلے سٹیج ڈرامے والا۔ آہ تریجے دیہاڑے دی ساڈے کول مچھی پئی اے بھائی جان۔ جس بندے وی تازہ مچھی کھانی ہووے، ساڈے ٹھیے تے آوے۔ میں ویکھ کے رنگ بن گیا اے۔ بن گیا اے؟ ہاں۔ کسے سنیا اے بھئی نیکی کر تے دریا چ سٹ۔ ایہہ ویکھ لو مچھیرے دا کم۔ ساڈی زندگی ایہناں توں ہی شروع ہوندی، اللہ والیاں توں، ایہناں تے ہی مکدی۔ ساڈی دیہاڑی دا مقصد ہی اسی آندے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کے حال چال اے پنجابیاں دا؟ میرا نام اے خرم سوہلا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل۔ اج مڑ بدل آ گئے، حالانکہ موسم چ کوئی بدل نہیں پئے شو ہوندے۔ اج ہوا وی چنگی ٹھڈی، تے بالکل کناں سیک پئی دیندی۔ ایہہ موسم دی پوزیشن اے اس وقت۔ ہے تو کھرا، باقی سارے کدے دور مدور بدل ہی ہن۔ بابا لو۔ کے؟ اللہ۔ کے کراں؟ ناظرین، ہم آج آپ کو بتائیں گے پھوکا چاڑھن کا طریقہ۔ پھوکا کیویں چاڑھی دا؟ چل دسیں، دسیں ذرا۔ ہاں۔ ہاں۔ پرندیاں دا حصہ لین دا جی سویرے سویرے۔ ایہہ ہن مینوں سمجھ نہیں پئی آندی میں سٹاں کتھے۔ پتہ نہیں امی ہوری کتھے سٹدے نیں، اک سائیڈ تے دل آئی نا۔ تے ایہہ تے ٹھیک اے۔ کسے سنیا اے بھئی نیکی کر تے دریا چ سٹ۔ ایہہ ویکھ لو مچھیرے دا کم۔ ایہہ سویرے سویرے گند پا دتا سارا۔ ایہہ سارا پانی بوہے اگے مچھی دا پانی۔ اگے لے آویں نا یار کیمرہ۔ ایہہ ویکھیا توں۔ ایہہ اگے لے یار کیمرہ۔ ایہہ ساری وچ مچھی پئی اے۔ برف ساری چو گئی اے۔ ہن چو چو پئی کردی اے۔ کے سمجھے ہو؟ سپیرا تے مچھیرا، ایہہ اکو کجھ ہی اے۔ نہیں ہوندا ایہناں دا دوبارہ پھیرا۔ او مکا دے یار، کڈھ دے یار، میں کوڑ پئی چڑھدی۔ صحیح کر کے صفائی کر، جیویں راتی رکھن لگے گلاں کیتیاں نیں، انجے ہی صفائی ہونی چاہیدی۔ آہ مشین گن دا منہ نہ کر دتا توں۔ صحیح کر کے، صحیح کر کے۔ پردا کو سمجھا بیڑے اس نوں۔ میں نہیں کہہ سکدا۔ آکھ میرے کول تاں اپنا کم ڈاڈھا ہویا پیا۔ جی ہاں۔ شاباش، شاباش مچھیریا سپیریا۔ نہیں پینا؟ کیوں؟ وجہ؟ سگریٹ پی لو جناب۔ شاہد عباس جھنگوی صاحب۔ بجلی بند اے، بجلی بند اے، تے بالکل ایویں دے پیو، دکان وی ہوندی پئی بند اے۔ میرے تسی ویکھ لو، چیلے بھکھ پئی آپے نس ویسن۔ کیوں جی؟ ہاں جی، ہاں جی، اللہ والے۔ اج دوجا دیہاڑا ولاگ شوٹ کردے آں۔ کل دا ولاگ رہ گیا، بجلی بند ہون دی وجہ توں موبائل دی بیٹری کوئی نہیں، پتہ وی کوئی نہیں جی، اچانک ہی جیہڑا اے نا کم مک گیا، نہ کوئی پاور بینک چارج۔ تے جیہڑے کجھ حالت ہوئی نا ساڈی ساریاں دی، فون جیوں بند ہویا ہویا، پر اک سواد آیا کہ زندگی سکھ آ گئے۔ ایہہ لگا کہ ڈیرے والی زندگی ٹر گئے آں۔ جس ٹائم ڈیوے ہوندے آ، میں موم بتیاں لے گیا گھر بالیاں، بس موبائل دی بیٹری کوئی نہیں تے میں کدی سین کیپچر کراں، بڑا سواد آنا اے۔ اج دی ویڈیو شروع کردے آں۔ میں ویکھ کے رنگ بن گیا اے۔ بن گیا اے؟ ہاں۔ ابے نوں گیا کڑی۔ میں آکھیا چل یار، چھڈ مرنے آں بھائی ہوراں نوں۔ بھائی ہوراں نے آکھیا تسی کسے مرد نوں تے آکھنا، زنانی نوں تسی کیا آکھیا؟ الماری چاؤ، ایہدے کولوں سیتی گئی پئی۔ میں آکھیا چلو جی، ایہہ صحیح سرخی پاؤڈر والی زنانی آئی اے، ایہدے توں چوا لو۔ ایہہ کوئی زنانی اے؟ میں آکھیا ٹھیک ہو گیا۔ بھائی ہوری جس ٹائم چائی اے نا، اوہ زنانی وی جیویں اے۔ ڈرامے بھلوال دا پہلے سٹیج ڈرامے والا میرا سی۔ آہ تریجے دیہاڑے دی ساڈے کول مچھی پئی اے بھائی جان۔ جس بندے وی تازہ مچھی کھانی ہووے، ساڈے ٹھیے تے آوے۔ اسی دنیا جہان دیاں بئیاں تربئیاں، سمجھ آندی پئی؟ او مغلیہ سلطنت آندی پئی اے۔ سمجھ آندی؟ بھائی جان ویکھے تسی؟ کداں وی وار ٹٹی کرن گیا گھر۔ سویر دا آیا نا، کوئی ٹٹیاں لگیاں۔ ایہدا ناں ہونا چاہیدا ٹٹو آنا۔ ہر وار ٹوٹو، ٹوٹو، ٹوٹو۔ ٹٹیاں رکدیاں ہی نہیں۔ اگے مردا توں کے پیدا اے نا، جمدے جلاب لگے ہن۔ جی ہاں، پیدائشی۔ پیدائشی جلاب لگے ہن۔ ایہدا ناں ہونا چاہیدا جلابو آنا یا ٹٹو آنا۔ میں اس وقت آیا اپنے بیلیے دی دکان تے، ایتھے ایہہ ہول سیل دکان اے پلاسٹک دی، سارا آئٹم ایہناں کول لبھدا اے۔ یقین کرو، بڑے لوشن، اس بندے بڑی محنت کیتی ایتھے اپڑن واسطے۔ وت کدی تے پوری ویڈیو بناساں، تہانوں بندے نال ملاقات وی کراساں۔ بس دسنا اتنا چاہندا کہ بندے نوں محنت کرنی چاہیدی اے۔ اس وقت بھلوال چ سب توں وڈی دی دکان اے ہول سیل دی۔ ایہہ ساری ماشاءاللہ۔ لو جی، تریجے دن بعد ساڈے کول مچھی آ گئی ناظرین گرامی، جیوے تہاڈی نانی۔ ایہہ ویکھو تسی، اسی مساں مر کے کوئی 5 کلو مچھی لیاندی۔ موٹر سائیکل دی چابی وی میری لے گئے بھائی۔ آ گئی مچھی، مچھی آ گئی، تازہ مچھی ہے، پرسوں والی مچھی، ایہہ اس توں 2 دن پہلے والی مچھی آ گئی، تازہ مچھی۔ لے جا مچھی، لا دیسی کچھی، کھل گئی تیری وچھی۔ آ بول۔ تے کجھ وی تے بول۔ ہلا۔ بوتل خراب ہو گیا۔ کر، بوتل خراب ہو گیا۔ ساڈی زندگی ایہناں توں ہی شروع ہوندی، اللہ والیاں توں، ایہناں تے ہی مکدی۔ ساڈی دیہاڑی دا مقصد ہی اسی آندے ہاں، ایہہ ساڈے متھے لگدے، ساڈی دیہاڑی لگ ویندی۔ اللہ وی ساڈے تے راضی، ایہہ وی ساڈے تے راضی۔ تسی پتہ نہیں راضی ہو یا نہ، ایہہ اللہ نوں پتہ۔ جناب والی، ویڈیو ایتھے مکان لگے، ویڈیو لائک کر کے چینل نوں سبسکرائب کریا۔ پنجابی واسطے، پنجاب واسطے۔ ملدے ہاں نویں ویڈیو نال۔ اپنا ڈھیر ڈھیر خیال رکھنا ہے، اپنے عیال دا، اپنے ہمسائے دا۔ رب راکھا۔ انج گل ہے جی۔ رب راکھا جی، گل۔